لله دا اللہ سے مناسب صفتوں دی اللہ لا رب العالمین چھ پالن کے مخلوقات الرحمن عام مہربانے والا دے الرحیم خاص مہربانے والا دے مالک یوم الدین مالک دے در ود فیصلی واقدار دے در ود قیامت در ود فیصلی یوم الدین و تذکر دین وی بدلی تا او بدی رضا اللہ بدلی ورگی خلقلا نیک عمل لداغ دا عمل بد عمل لداغ ایاک نعبدو و ایاک نستعین یواز استا عبادت کرو دو بلچان نکو یواز استا میں امداد وارو دو بلچان نوارو ایدنا صراط المستقیم کلک کمگا پنی غلارا کلک کمگا پا تابدار ہے دا پیغمبر صلی اللہ علیہ وسلم کلک کمگا پا عبادت کلک کمگا پا قرآن صراط الذین انعمت علیہم پلار داغ کسانو چتا انعام کڑل پاغ ایبان دی چاہ سورہ نساء یوکم او یائم کی ذکر گئی من النبیین والصدیقین والشہدائی والصالحین وحسن اولئک رفیقا اللہ داغی سرم مرگرے کی وحسن اولئک رفیقا نبی علیہ السلام نے اللہم بالرفیق الاعلا کلچ وفات کی دو صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم چند دیا چھ غضب شور پا گئی چھ سرد علم گمراہ شوی دی ولضالین ان دیا چھ غدی حیران و پریشان آمین اللہ دا دعا زمین قبول کی